حضرت مولا علی فرمے دے ایک موقع میرے مدنی کچاری لئی بیٹھن عاشقیں وچ واز شروع فرمائی بیٹھن مسلمانو جڑا مدنی کچاری لئیے دلوں دید محمد پئیے ایک ہمار کڑے جے مستی چڑھ گئی ہے ہمار عربی اچ گڈا کو سڑے دن عربی دے وچ گڈا کو ہمار اکھیں دن فرمائنے سارے جانورے وچوں بے عقل جانورے جیڑا او گڈا ہے جڑا استاد کو شاگرد کو پڑھا تے تھک ونے آدھے وہ میرے کوئی گڈا پیڑ پائے وہ بھامیں ماراں بھامیں پیار کراں تھجو سمجھ دائی نہیں میں ہے یا کہنا سہی عقل کنو فارغ بالے پر راضی جو رب ذوالجلالے وہ ہوں گڈا کوئی عشق لگا میرے محمد نالے علی سہی فرمے دن حضور کچاری لئیے گڈا دی دید حضور تے پئیے بے سوچے ٹھوکری حضور دے لئیے حالات وات کھلیا ہویا جھگ وہندی ہوئی ہنجھوں ڈھانیاں ہویا تیز دھوکڑی ماریس جڑنا سارے جگ ڈٹھے انہاں کہ ہمارن اکورن اے چھتا گڈائے کہیں وٹا چاہے کہیں سوٹی چاہیے علی سہی فرمے دن میں تلوار اٹھائیے جیرے ویلے میں تلوار اٹھائیے لجپال محمدی مسوک نکل گئیے وہ یارو دیکھنا لا دے تبلیغ بیٹھا کریں دے تقریر بیٹھا سنے دے لیکن صدقے ونجا محمد سارے جہان دی خبر رکھے دے فرمائنے میں تلوار چاہتی ہے مندی کردن اڈاوا مطا میرے مدنی کو تکلیف دے وے فرمائنے قسم رب دی جڑا میں تلوار چاہیے میرے مدنی دی مجھو کو نکل گئی ہے فرمائنے لا تضرب ہو یا علی نا ماری علی نا ماری او کونا دے ہمار کورے کائنا و کائنا ایتا میں محمد دے عشق چ مجبورے نا ماری علی نا ماری ہندہ آمانی میں محمد کو منظور ہے مسلمانو سرکار فرمائے مجھے نہ تھی اے میں محمد عاشق کو آمن دے حضور دے رنگے ہوئے عشق نہ جرا سہی اے فرنٹ سیٹ دا ٹکا دے ہی میں کوئی آمن نہ دے وے لیکن جہاں بلے عشق حضور نہ لاتے سے علی جہاں شہباز رستے ودا بڑے رہا راہ جو مار کا راہ جو حضور دا دیوانہ حضور کنے آری ہے پروانہ اپنی شمع کنے جاری ہے علی فرمے دن قسم رب دی او جے کچھ چھتا گڑا سمجھی کھڑے آسے جڑا مدنی دے نیرے وے دے کانو یس سجدون علی محمد میرے محمد کو سجدے پیادے وہ یارو ایمان اللہ کو ہاں جنگل دا جانور گڑا حضور کو سجدے پاوے اجانی انسان کن سبحان اللہ دی آواز فرمائنے جیرے ویلے سرکار دی بارگاہ وچ گے حضور دے قدم چپے چمیندہ پہ حضور دے قدمے والا انگوٹھا منہ وچ پاتے چپیندہ پہ فرمائنے جی میں نکا بال اما دا ببا چسے دے ایویں گڈا حضور سیدے قدم دا انگوٹھا پیا چمیندے وہ یارو توہاں کنو پچھدا عاشقو اے تانڈسو بال جڑا اماں دا بوبا پیندے اون دے منہ وچ دند نہیں ہوندے ہی واسطے دند نہیں مریندے لیکن جڑا گڈا حضور دا انگوٹھا بیٹھا چپیندے کیا ہوں دے دند ہی کنا
فرمائے ڈاندتا ہن لیکن محبت دی چاشنی پئی بے حضور کو ڈاند نہیں مریندا تے بوسے جان لذتاں اٹھائی پے زبان حال نال کوئی ڈکھڑے محمد کو سنائی پے میرا مدنی ڈکھڑے سن سن سیری لڑیں دے بیٹھن اندے سر تے ہتھی پھیریں دے بیٹھن لجپال محمد دربی تسلیاں دے بیٹھن غلام میں پوچھے ہاں سونا اے فریادی کیا پیا تھے دے تو سا کیا بیٹھو جواب دے دے یارو ایمان نہ لکو ہاں حضور جو جواب بیٹھے دے دے ہن بولی سمجھتے یا میں سر بیٹھے لڑے دے ہن کی میں حضور سے ان دی بولی سمجھئے فرمائنے کیوں نہ سمجھن ارسلتو الی الخلق کافتم بشیرا و نذیرا فرمائنے میں محمد سارے جہان در رسول بڑھاتے بھیجا گیا و ذرے ذرے دا علم میں محمد پڑھاتے بھیجا گیا حضور جن نل تبلیغ فرمائیے بولی سمجھئے تے سمجھئیے یارو حضور جانور نل کلام فرمائیے بولی سمجھئے تے سمجھئیے جائیں جائیں جیڑی بولی وچ بھی اپنی عرض پوجئیے ذات محمد دی سنی بھی ہے سمجھی بھی ہے حضرت جلال الدین رومی رحمت اللہ علیہ آپ فرمیندن ایک جاڑے سرکار بیٹھے نا تے ماکھی آلا گھون اڑدا اڑدا تے حضور دے ہاتھ تے آن بیٹھے اے جیرے آدم جو نبی سینی مسئلے سے انہیں کو آکا تو تا ہاتھ تے چارے آکے سینی لگا جانی میں ٹپیا جو ہے میں شان دی آواز دیا تے ڈانگ مار وہ تے کو تا ڈانگ مارے تے حضور کو چندہ بیٹھے ڈانگ نہیں مارے گا بلا زون زون پیا کریں دے حضور سی بلا سن دے بیٹھن مسک دے بیٹھن گالی پوچھ دے بیٹھن ہاں سونا اے زون زون کریں دے سمجھ دے بیٹھو فرمائنے سمجھتا بیٹھا سہیں کیا پوچھے وے یہ کیا ڈسے فرمائنے میں پوچھے میں ماں کی دا گھونا اے تا یار میں کٹاس جو اے جیرے ویلے تو پھول چسیں دو کہیں پھول دی راس کوڑی ہوں دیئے کہیں پھول دی راس پھکی ہوں دیئے یار جدا کوڑی تے پھکی راس چسیں دو اے ماکھی اللہ اٹھان کے بڑھے دو اونڈس سے والا سبحان اللہ کریں دے اونڈس ہاں یا رسول اللہ بلے کیا کیسے فرمائنے جدہ میں پوچھیں بلا دے ہاں سونا کرامی خود فرمے دو بلا ساکر کچھ میں دو وہ داستہ صحیح باقی کو تھا پتہ لگے عبداللجپال محمد دربیا اور جیڑے ویلے پھکی تے کوڑی رس چسے دوں جدہ مال کٹھا کریں دوں والسار ماکھی والے گھوڑ رالتے تے محمد درود بھیجے دوں میڈا کریمہ جدہ سادے منہ وچ درود ہوندے غائب الغائب کنو مٹھان موجود ہو و یارو جے ماکھی دا گھوڑ درود تے زور لاوے پھکی رس کو رب ماکھی چا بناوے تے جے کئی ڈکھا حضور دا امتی ہزار دفعہ درود مکاوے وال محمد دے وسیلے نال دعا دے ہاتھ اٹھاوے تی سکدے جو محمد دے وسیلے کو اللہ خالی بناوے حضور سنگھ نے پوچھے نے ہاں سونا ہے گڑا کیا پیا دے تو وہاں کیا بیٹھے کھے دو فرمائنے گڑا روتے آدھا پہ یا رسول اللہ سنگھ جے اج تو کرم نہ کریں دا جے علی المرتضی کو نہ جھلیں دا سنگھ مشکل کشاتا میں جمع اٹھا چھوڑے دا لیکن کریمہ اون دے ذمے کچھ نہیں اون سمجھے شاید میں کوئی بیماری وچ پر فسادا حالانکہ جائیں نبی روح اللہ کو چاہتا میں بھی ہوں گڈا دی اولادا صحیح میرے ڈاڈے بابے جتنی نسلائیں سارے نبییں یا سواریاں بن جاری ہیں صحیح میرے ڈاڈے بابے چاہتا نبی روح اللہ کو
میں تاڑا یا تے رسول اللہ کو پر جڑا ڈٹھم شان حبیب اللہ کو میں آکھم میں ہاں کیڑے باغ دی مولی کئی رول مویا میں وانگ میڈا کریمہ میں کو امید نہیں نظری میں قدم ڈھے پیاں ہونا دا ماہیا اپنا قدم میڈے منہ ڈل گسا چا میں کو بھی اپنی پیڑھی دے متھے لگن جوگا بڑا چا تھی آوی تا محمدہ میری سواری قبول فرما آپ فرمائنے میں آکھم یارا بوہے تے آمن تیرے ذمے قبول فرما من میرے ذمے میں آکھم جے تیرے سینے وچ حضور فرمائنے علی انجی چڑھی بھی قبول فرمائی بیٹھا میں محمد اندر نائی وٹائی بیٹھا ہاں سونا کیا نہ رکھے وے غلام دا فرمائنے جدہ اندے سینے وچ عشق حضورے گڑا نہیں رہ گیا ہون حضرت یعفورے مسلمانو اتنی کرم حضور کی تا اندوتے چڑھی بھی کریں دے ہن اپنے جسم مبارک جارانا بھی گسیں دے ہن جدہ صحابی کہیں کو سڑنا ہوئے ہاں ولا یہ سڑن دی ڈیوٹی ہنگی لے دے یار ہاں تا بے اکل لیکن جائیں والے حضور کرم کیتے فرمائنے جیرے صحابی دے ناکھنا یا یعفور عدعو فلانا فلان صحابی کو تصدیہ بے دا در نہ کھڑکیں دا ہوں دا در من کھڑکیں دا وہ جائیں دے ہوتے سونا محمد قدم رکھے ہوں کو علم مل سکتے تھے میرے محمد ہوں کئی شاید فرمائنے جائیں والے ہوں صحابی دے در تے ونیا ہوں صحابی کنے ونیا بیرے نا بلا دروازہ کھڑکا ویا کھڑا اس سمجھ میں دا جو حضور پچھا اسے یہ تانی اگونا ویا ہی کھانا ویا حضرت علی فرمیندے نو دی محبت ہے لیکن ان دے عشق دا پتہ ہوں رہاڑے لگا جدہ سونے نبی سے مکلایا فرمائنے ایسا کون دے عشق دی خبر ہوں ویلے پئی ہے جدہ لجپال محمد دربی بی بی عائشہ دے حجرے وچ جتھا اج ساوا روزے حضور اٹھائیں ون جھوک لئی ہے جدہ ذات محمد دی روانی تھئی ہے کیا حالت عفور بڑھئی ہے فرمائنے پر کنو دھوکڑی مرے دا میرے محمد دے حجرے دے پتھارے چ متھا بھوج کڑھیں دا خواجہ غلام فرید نقشہ بیٹھا چھکیں دا فرمائنے یعفور رکھیں دا تائیں باج جیویں اصلوں نہ جیواں او تیرے عقیدے مسامے پوری ماں مارو مریلا تو بن نہ تھی ماں بٹ دی ہجر دے اوکھے گزر دن علی سہی فرمیندن میں ڈٹھے میں آکھے میں جھلو ای کوں ایک درد عربی جانی دا دیا درد یار دی نشانی دا وہ متھا پھٹ ونجس دے مر ونجے ارمان لگ سے حضور اندو تے چڑھی کریں دے ہن رانا پاک گسیں دے ہن پکڑو ہی کوں فرمائنے ڈاہڈا تے وی بندے پکڑن تے پکڑی جے نا جھلن تے جھلی جے نا علی سہی فرمیندن میں اٹھیا جڈا میں اٹھیا اسا دے اتو چھال مریں دا تے ویندا پچھوں گھوڑے بھجیں اگوں کھوئے سنیا ہوندے وچ ٹپا چا ماریس میں ٹوبی گھتائیے برتن نکتن بھانڈے نکتن لیرا نکتن وریہاں نکتن لیکن یعفور دا پتہ ہی کو ہے یار عجیب گالے نکے نکے برتن نکل دے پن ایج دا یعفور لبھانے چکوئی نہیں فرمائنے گلیں جے جڈا تھک پیوں ہوا جو ٹھنڈی آئیے میں کو جو کھیلنے در دی آئیے خوابچ میں کو سونے محمد زیارت کر فرمائنے علی تائیں وقت اجائی ٹوبی چا گھتائیے بتے کو میری حدیث بول گئی
میرا سونا کیری حدیث فرمائنے میں جو دسیا ہم المرء ما من احبا او جائیں کو جائیں دے نال محبت کمال ہو سے جتا میں محمد ہو سامے دے نال ہو سے انظر الہ ذل بستان علی یہ صدقے ونیا مٹھا نبی فرمائے نہیں باغ تڑے کچھ نہیں دردی فرمائنے میں جڑا ڈٹھم باغ آلہ قسم دا جتھا رب مدنی دا پلنگ وچھوئی کھڑے نالو ہو یا فور نکیل اڑائی کھڑے دیدہ حضور دے لئی کھڑے تے نیر وہائی کھڑے ہی واسطے فخر جہاں نہ دے واہ محمود واہ اجانتا اتنی برکے 70,000 بشریہ دے پئی کھڑی حقیقی محلو کئی کھنی اسادیا ویس بنائی کھنی سہیں اکل بے اکل ساری پروائی کھنی لیکن وقت ہوندہ تا والتے کو اکل لیندہ حالی دے مہا جو حضور دی جدائی اکل لیندہ کے جا حال ہا اللہ والمقادے سے والسونے سوں اللہ تو حالی تے میری حاضری قبول مقبول فرماوے وآخر دعوانا الحمدللہ